حوالے دے نال شعر اوہناں نے پڑھیا کہ جنہاں دے دل عشق سمانا، روون کم انہاں۔ جنہاں دلاں وچ عشق سما جاندا ہے، اوہناں دا کم رونا ہے ہر ویلے، روون کم انہاں۔ وچھڑے روندے، ملدے روندے، روندے ٹردے راہاں۔ وچھڑے روندے، جدوں جدائی دی حالت چ نیں، جدوں ملاپ دی صورت چ نہیں۔ ملدے روندے، جدوں مل جاندے نیں، ملاپ دے وچ وی، وصل دے وچ روندے۔ روون کم انہاں، جیہڑا رونا ہے نا، اوہ اوہناں دا کم ہے۔ مینوں ایتھے فیر اک شعر دو یاد آ رہے نیں میاں صاحب دے۔ اک شعر فرماندے نیں آپ کہ راتیں زاری کر کر روون، نیند اکھیں دی دھوندے۔ فجرے اوگن ہار کہاون، ہرتھی نیویں ہوندے۔ رات زاری کر کر کے زارو قطار روندے نیں، عبادت کردے نیں۔ فجرے صبح صبح اوگن ہار، اپنے آپ نوں ایہہ نہیں کہندے کہ میں کوئی تیر ماریا ہے، نہیں، کوئی دعویٰ نہیں کردے۔ اوگن ہار، اپنے آپ نوں گناہگار، گناہواں دا بھریا اوہ سمجھدے نیں۔ ہرتھی نیویں ہوندے، ہر کسے توں نیویں ہوندے نیں، کسے توں اپنے آپ نوں اچا نہیں سمجھدے کہ میں رات عبادت کیتی ہے تے میں باقیاں توں اتے ہو گیا، not at all. ٹھیک ہے۔ تے ایسے طرح ہی ایتھے میاں صاحب جیہڑی ارشاد فرمایا ایہناں نے کہ اوہ تے وچارے بس وصل فراق نہیں چت آنن، وصل اور فراق دوویں کنڈیشناں نوں اپنے دل چ لے کے نہیں آؤندے۔ کامل عشق سنگارے، جیہڑے کامل عشق دے نال، perfect love, a love without lust, ٹھیک ہے، اس دی گل کیتی جا رہی ہے۔ کامل عشق سنگارے، جنہاں نوں کامل عشق دے نال سنگاریا گیا ہے، ڈیکوریٹ کیتا گیا ہے، جنہاں نوں اوہ کامل عشق اوہناں دے، مطلب ہے، اک زندگی دا the major object of life اوہنوں بنایا گیا ہے۔ پرفیکٹ لو۔ محبوباں دا راضی نامہ لوڑھن سدا وچارے۔ ٹھیک ہے، ایہہ محبوباں دا جیہڑا راضی نامہ ہے کہ یار توں راضی رہ، اوہ ہر دم اس لوڑھن، لبھن سدا ہمیشہ وچارے۔ وچارے جیہڑے نیں اوہ ہر دم اوہی لبھدے نیں، جنہاں دکھاں تے دلبر راضی، اوہ سکھ اوہناں توں وارے۔ دکھ قبول محمد بخشا، راضی رہن پیارے۔ دکھ قبول محمد بخشا، راضی رہن پیارے۔